اللہ تعالیٰ نے 1,24,000 کم و بیش انبیاء اس کائنات دی مبعوث فرمائے۔ اونا 1,24,000 کم و بیش انبیاء دے وچوں اللہ نے 313 رسول بنائے۔ 1,24,000 کم و بیش انبیاء دے وچوں او 313 رسولاں دا مقام انہاں سارے نبیاں نالوں الگ بنایا۔ پھر اللہ تعالیٰ نے انہاں 313 رسولاں دے اندر 5 اولو العزم رسول بنائے۔ اولو العزم کہندے نے پکے ارادے والے، مستقل محنت والے، باقی بھی محنت والے نے لیکن انہاں نوں الگ مقام عطا کیتا۔ انہاں دے اندر سب تو پہلے نمبر تے حضرت سیدنا نوح علی نبینا علیہ السلام، اس تو بعد جد الانبیاء شجرۃ الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ، آپ نو بھی اللہ نے اولو العزم رسولاں دے اندر رکھیا۔ اس تو بعد حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علی نبینا علیہ السلام بھی رب نے اولو العزم رسولاں دے اندر رکھیا۔ اس تو بعد نبی مکرم صلی اللہ علیہ وسلم تو پہلے آمد حضرت سیدنا عیسیٰ علی نبینا علیہ السلام بھی اللہ نے اولو العزم رسولاں دے اندر رکھیا۔ 1,24,000 کم و بیش انبیاء دے اندروں اللہ نے 313 رسولاں نوں انہاں تمام انبیاء تے فضیلت مقام و مرتبہ عطا کیتا۔ پھر انہاں 313 دے وچوں اللہ نے یہ 5 اولو العزم رسول نکالے۔ انہاں 13 تے انہاں ساریاں دا مقام او 313 نالوں بھی بلند و بالا، او جناب 1,24,000 کم و بیش انبیاء نالوں بھی بلند و بالا، انہاں چاراں دا مقام بلند و بالا اعلیٰ و عرفہ ہے، لیکن انہاں چاراں دا مقام بھی ایک پاسے، انہاں 313 رسولاں دا مقام بھی ایک پاسے، اور 1,24,000 کم و بیش انبیاء دا مقام بھی ایک پاسے۔ اللہ نے انہاں سارے نالوں چوکھا مقام اپنے محبوب علیہ السلام نو عطا فرمایا۔ اپنے حبیب نو رب نے سارے نالوں علیحدہ شان، علیحدہ مرتبہ، علیحدہ مقام عطا فرمایا ہے۔ اور ایک بات یاد رکھنا، اسی کسے دا مقام کٹاندے نہیں، اسی کسے دا مقام کٹاندے نہیں۔ ہر نبی دا، ہر رسول دا اپنا مقام، اپنی شان، اپنی رفعت ہے، لیکن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو رب نے ان سارے تو زیادہ مقام و مرتبہ عطا کیتا ہے، کیونکہ آدم نو نبوت ملی تے مصطفیٰ دا صدقہ، اگر نوح علیہ السلام نو نبوت ملی تے مصطفیٰ دا صدقہ، ابراہیم نو نبوت ملی تے مصطفیٰ دا صدقہ، یوسف نو حسن ملی تے مصطفیٰ دا صدقہ، ابراہیم نو نبوت ملی تے مصطفیٰ دا صدقہ، اسماعیل نو نبوت ملی تے مصطفیٰ دا صدقہ، عیسیٰ روح اللہ نو مقام ملی تے مصطفیٰ دا صدقہ۔ اے جتنے بھی انبیاء آئے نے، ایک حضرت آدم کو لے کے حضرت عیسیٰ تک سارے اعلان کر دے آئے، لوگو اسی تے او دے نائب بن کے آئے ہاں، وہ آن والا ہے جے واسطے رب نے ساری کائنات بڑھائی ہے۔ تائیوں تیسیہ نے کہ یوں تو سارے نبی محترم ہیں، مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ ساڈا تے ایمان اور عقیدہ یہ وے کہ یوں تو سارے نبی محترم ہیں، مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ یوں تو سارے نبی محترم ہیں، مگر سرور انبیاء